اللہ وبرکاتہ۔ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آ تسی سارے خیر و عافیت دے نال ہوو گی۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ نبی پاک علیہ السلام دی سیرت دے متعلق بیان فرما دین۔ آپ فرما دین آقا کریم علیہ السلام نے اگر کوئی مجذوب، دیوانہ، پاگل شخص بھی حضور علیہ السلام دی بارگاہ دے وچ آندا سی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اس دی بھی گل بات سن دے سن، آپ اس دی بھی فریاد رسی فرما دے سن۔ اور آپ فرما دے نبی پاک علیہ السلام نے پوری زندگی آپ نے کدے کسے نو گالی نہیں دیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے کسے نو لعنت نہیں فرمائی۔ اج اسی غور کریے، اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی کہلانے ہاں، ساڈی زبان کس طریقے دوست احباب دے متعلق چل دی ہے اور بہن بھائیاں دے متعلق، رشتہ داراں دے متعلق غور کریے۔ حضور علیہ السلام نے کدے لعنت نہیں فرمائی، کدے آپ علیہ السلام نے گالی نہیں دیتی، اور آپ علیہ السلام نے بلکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دین کہ نبی پاک علیہ السلام دے صدقے اللہ تبارک و تعالیٰ نے کافراں تے بھی عذاب روک دیتے نے، کیونکہ سرکار فرما دین اللہ نے مینوں رحمت بنا کے دنیا دے اندر مبعوث فرمایا ہے۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، آپ علیہ السلام دے امتیوں، اسی غور کریے پہلیاں امتاں دے نالوں ساڈے اعمال اچھے نہیں نے، عمل انہاں دے بھی بڑے چنگے سن اور عمراں بھی انہاں دیاں بڑیاں سن، عمل انہاں دے بھی بڑے اچھے سن، لیکن بد عملی کردے سن، فوراً گرفت آ جاندی سی، پکڑ آ جاندی سی۔ اس امت دے وچ پہلیاں قوماں دی نسبت زیادہ گناہ پائے جاندے نے، زیادہ بد عملیاں پائیاں جاندیاں نے، لیکن اس دے باوجود پہلیاں قوماں دی طرح کوئی عذاب نہیں آوے گا، اس واسطے کہ اللہ تعالیٰ نے سانو افضل ترین نبی عطا فرمایا ہے۔ یہ نبی پاک علیہ السلام دا صدقہ ہے، اور ساڈیاں عبادتاں یا ساڈیاں شکلاں نہیں نے کہ جس دی وجہ دے نال اسی بچ سکیے، بلکہ اسی جڑے بچے ہوئے ہاں یہ نبی پاک علیہ السلام دے قدماں دی خیرات ہے۔ تو اس تو علاوہ قریش دے متعلق آپ نے جڑی بدر دے مقام تے بد دعا فرمائی ہے، او اللہ دے حکم دے نال آپ نے فرمائی ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔